السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله، أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. ألم يروا كم
أهلكنا من قبلهم من قرن مكناهم في الأرض ما لم نمكن لكم وأرسلنا السماء عليهم مدرارا وجعلنا الأنهار تجري من تحتهم فأهلكناهم بذنوبهم وأنشأنا من بعدهم قرنا آخرين۔ ہر قسم دی حمد و ثنا تعریفات و صفات کبریائی اور بڑائی اللہ جل جلالہ دی ذات بابرکات واسطے انگنت بے شمار بے حد و حساب لا تعداد درود و سلام سید الانبیاء امام الانبیاء خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی مطہرہ پاکیزہ ذات گرامی تھے۔ مختصر حمد و ثنا اور درود و سلام تو بعد اللہ رب العالمین دی مقدس کتاب قرآن مجید فرقان حمید دا 7واں سپارہ ہے۔ سورہ انعام اور اس سورہ مبارکہ دی آیت نمبر 6۔ خالق کائنات نے اس مقام تے کچھ سابقہ لوکاں دا ذکر فرمایا ہے اور پھر انہاں دی تباہی اور بربادی دا سبب بیان فرمایا ہے۔ اج ہر انسان پریشان ہے، ذہنی طور تے، معاشی طور تے، معاشرتی طور تے، انفرادی اور اجتماعی طور تے۔ یہ نال بہت سارے مشکلات دا شکار ہے، کدھرے بد امنی ہے، کدھرے بد سکونی ہے، کدھرے بے حیائی اور فحاشی دا سیلاب ہے، کدھرے قتل و غارت عام ہے۔ ہر انسان کسی نہ کسی طرح انہاں مصائب دے اندر، انہاں مصیبتاں دے اندر پریشانیاں دا شکار ہے۔ اور سب تو بڑی بات یہ ہے، انہاں پریشانیاں، انہاں مصیبتاں اور انہاں آزمائشاں تو نکلن دا کوئی رستہ انسان نوں نظر نہیں آਉਂدا۔ جس بنیاد دے اتے اگر انسان مہنگائی دا شکار ہے تو ہر روز مہنگائی دے اندر اضافہ ہے، اگر بد امنی ہے تو آئے دن دے اندر اضافہ ہے، ظلم و ستم ہے ودہ ہی چلا جا رہا ہے۔ انسان اس معاملے دے اندر بے بس، لاچار، مجبور اور مقہور نظر آ رہا ہے۔ آخر یہ اسباب کی نے، وجہ کی ہے کہ کو وقت سی کہ جس وقت لوگ امن اور سکون دی نیند سوندے سن، ایک وقت سی جس وقت زکوٰۃ دین والے کئی گھراں دے اندر جاندے نے مگر جواب یہ ملتا ہے اسی خود زکوٰۃ ادا کرنے ہیں۔ صدقہ دین واسطے گھروں نکلتا ہے بندہ
لیکن بالآخر وہ صدقہ کوئی حقدار نہ ملن دی وجہ تو واپس اپنے گھر دے اندر لے آਉਂਦਾ ہے۔ کی وجہ سی کہ جس وقت حکمران بھی بغیر کسی فوج دے، بغیر کسی سپاہ دے، بغیر کسی رکھوالے، چوکیدار اور گارڈ دے، تنے تنہا زمین دے اتے بے فکر ہو کے سو جاندے سن۔ جبکہ اس وقت مال و دولت دی او فراوانی، او کثرت نہیں سی جڑی اج اس دور دے اندر ہے۔ او آسائشاں، او آرام، او سہولتاں اس دور دے اندر نہیں سن جیڑیاں سہولتاں اج انسان استعمال کر رہے ہیں۔ لیکن یہ باوجود نہ انسان ذہنی طور تے پرسکون ہے، نہ معاشی طور تے مطمئن ہے، نہ انفرادی طور تے سکون محسوس کرتا ہے، نہ اجتماعی طور تے دے اندر کوئی امن اور سکون والی بات ہے۔ اللہ رب العالمین نے اس مقام دے اتے انہاں دی ایک بہت بڑی وجہ جنہوں آج انسان نہیں سمجھ سکیا، اور اگر انسان اس سبب نو، اس وجہ نو اپنے آپ تو دور کر لے، انفرادی طور تے ہوئے یا اجتماعی طور تے، اگر کوئی قوم اور قبیلہ اس سبب نو دور کر لے، وہ قبیلہ کدی بدحالی دا شکار نہیں ہوئے گا، مہنگائی دا شکار نہیں ہوئے گا، امن اور سکون دا مقدر بن جائے گا۔ اور اگر کسی ملک دے اندروں وہ سبب اور وجہ دور کر دیتا جائے تو اس ملک دے اندر بد امنی، بے چینی، قتل و غارت، فحاشی اور یعنی بے حیائی، یہ تمام چیزاں دا خاتمہ ہو جائے گا۔ وہ کیڑی وجہ سی جس وجہ تو پہلیاں قوماں دے اتے یہ وجہ مصائب، یہ وجہ پریشانیاں بنیاں، اور بالآخر انہوں نے اس جرم نو دور نہ کیتا جس بنیاد دے اتے اللہ رب العالمین نے انہوں نے تباہ و برباد کر دیتا۔ تو اللہ رب العالمین فرماندے نے عالم یارو کم مہلکنا من قبلہم من قرن، کیا انہاں لوکاں نے اس بات دے غور نہیں کیتا، اس بات نو ویکھیا نہیں کہ انہاں تو پہلے کنیاں ہی قوماں سن، کنیاں ہی بستیاں سن جنہاں نو اسی زمین دے اتے ایسی جگہ دیتی، ایسی حکومت دیتی، ایسی حکمرانی دیتی، ایسی زندگی گزارن دیاں سہولتاں عطا فرمائیاں کہ جڑیاں اساں توانوں عطا نہیں کیتیاں۔ اور دوسرا وَأَرْسَلْنَا السَّمَاءَ عَلَيْهِمْ مِدْرَارًا، تسی زمین دے اندر پانی حاصل کرنے واسطے محنت کر دے ہو، زمین چو پانی کڈن واسطے مشقت کر دے ہو، لیکن اسی انہاں نو آسماناں تو مسلسل بارش عطا کر دیندے سا۔ انہاں نو زمین دے اندر پانی کڈن دی حال جو کہ پانی کھواں چو پلان دی ضرورت نہیں سی پیندی، آسماناں تو اسی بارش نازل کر کے انہاں دی کھیتی، انہاں دا اناج، انہاں دا غلہ، انہاں دے باغات نو اسی انہاں دی پیداوار نو پیدا کر دیندے سا۔ وَجَعَلْنَا الْأَنْحَارَ تَجْرِي مِن تَحْتِهِمْ، جتھے وہ رہ رہے نے او دے نال نال اسی نہراں جاری کر دیتیاں نے، نہراں چل رہیاں نے، باغات دے اندر پھل اگ رہے نے، نہراں چل رہیاں نے، لیکن اچانک فَأَهْلَكْنَاهُمْ بِذُنُوبِهِمْ، اسی انہوں نے ہلاک کر دیتا، سہولتاں دیتیاں، آسانیاں دیتیاں، حکومتاں حکمرانیاں دیتیاں، باغات، پھل، نہراں، پانی، جو زندگی دی ضروریات سن ساریاں نعمتاں اساں انہوں نے عطا کیتیاں،
لیکن یہ ساری نعمتاں دین تو بعد اسی انہاں نو ہلاک کر دیتا۔ سبب کی بنیا ہے، وجہ کی بنی ہے؟ فرمایا فَأَهْلَكْنَاهُمْ بِذُنُوبِهِمْ، انہاں دے گناہاں دی بنیاد تو انہاں نے گناہ شروع کر دیتے، اللہ دیاں نافرمانیاں شروع کر دیتیاں، اللہ دیاں بغاوتاں شروع کر دیتیاں، اللہ دے انبیاء دیاں نافرمانیاں شروع کر دیتیاں، جس بنیاد دے اتے اساں انہاں قوماں نو تباہ و برباد کر دیتا، ہلاک کر دیتا۔ وَأَنشَأْنَا مِن بَعْدِهِمْ قَرْنًا آخَرِينَ، اور انہاں تو بعد اسی نویاں قوماں پیدا کر دیتیاں۔ تو انسان دے تمام مسائل او دی بنیاد گناہ ہے، جرائم نے۔ جیوں جیوں وہ جرائم ودے چلے جاندے نے، اللہ دی ناراضگی، اللہ دے عذاب ودے چلے جاندے نے۔ اور جب تک انسان گناہاں تو بچے رہندے نے، گناہاں تو دور رہندے نے، اللہ دیاں رحمتاں نازل ہوندیاں نے۔ جس طرح کفار مکہ نے جس وقت نبی کریم صلی اللہ علیہ وسلم دے کولوں عذاب دا مطالبہ کیتا تو اللہ رب العالمین جواب دے اندر فرمایا کہ اے میرے نبی محمد صلی اللہ علیہ وسلم، جدوں تک تسی اس قوم دے اندر موجود ہو اور او لوگ موجود نے جڑے اپنے رب دے کولوں گناہاں دی معافی منگن والے نے، جب تک وہ لوگ موجود نے جڑے گناہاں دی معافی منگن والے نے، اللہ انہاں دے اتے عذاب نہیں بھیجے گا۔ گویا اللہ دے عذاب اس قوم دے اتے نازل ہوندے نے جڑی قوم گناہاں دے اندر ملوث ہو جاندی ہے، گناہاں دا شکار ہو جاندی ہے، اور پھر بالآخر وہ قوم اللہ دے عذاب دا اس قدر شکار ہو جاندی ہے کہ وہ قوم روح زمین دے اتوں مٹا دیتی جاندی ہے۔ اور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ ان العبد اذا اذنب، کہ جس وقت کوئی بندہ گناہ کرتا ہے، غلطی کرتا ہے، کانت نقطۃ سوداء فی قلبہ، او دے دل دے اندر ایک سیاہ نقطہ لگ جاندہ ہے، سیاہ نقطہ لگ جاندہ ہے۔ فَإِن تَابَ وَنَزَعَ وَاسْتَغْفَرَ، اگر انسان اپنے گناہ دا احساس کر لیندا ہے، گناہ تو توبہ کر لیندا ہے، گناہ نو چھڑ دیندا ہے، اپنے رب دے کولوں معافی منگ لیندا ہے، فرمایا سُقِلَ قَلْبُهُ، اللہ او دے دل نو کلی کر دیندے نے، او دے دل نو پاک کر دیندے نے، او دے دل نو صاف کر دیندے نے۔ وَإِن زَادَ زَادَتْ، اور اگر توبہ نہیں کردا، معافی نہیں منگدا، گناہ تے گناہ کردا چلا جاندا ہے، تو پھر او زنگ انسان دے دل تے اتے ودا چلدا جاندا ہے، حتی یعلو قلبہ، حتی کہ او دے دل نو ٹانپ لیندا ہے۔ اور پھر آپ نے فرمایا کہ اے اوہی ران، اوہی زنگ ہے جدا اللہ رب العالمین نے ذکر فرمایا، کلا بل ران، کہ نہ دلاں دے اتے زنگ پہ چکے ہیں۔ اور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ لِكُلِّ دَاءٍ دَوَاءٌ وَدَوَاءُ الذُّنُوبِ الاستغفار، ہر بیماری دا علاج ہے، ہر بیماری دی دوا ہے، لیکن اس گناہ دا علاج استغفار ہے، اللہ دے کولوں معافی منگنا ہے۔ جس وقت انسان اپنے رب دے کولوں معافی منگدا ہے تو اللہ رب العالمین پھر اس انسان دے دل نو پاک اور صاف کر دیں۔ اور زمین دے اتے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ یاد علی الناس زمان، لوگاں تے ایک ایسا وقت آئے گا، ایک ایسا وقت آئے گا کہ جس وقت دے اندر خسف، مزق،
لوگوں دے زمین دے اندر دنسا دیتے جان گے، زمین دے اندر دنسا دیتے جان گے، شکلاں تبدیل کر دیتیاں جان دیاں، خنزیر اور بندر دیاں شکلاں دے اندر تبدیل کر دیتے جان گے۔ صحابہ عرض کرتے یا رسول اللہ کیا وہ لوگ مسلمان ہون گے؟ آپ نے فرمایا ہاں مسلمان ہون گے، جس طرح تسی نماز پڑھتے ہو اسی طرح نمازاں پڑھتے ہیں، تہاڈی قوم دے اندروں ہون گے، آدم دی اولاد دے اندروں ہون گے۔ یا رسول وسلم پھر ایسا کیڑا جرم ہے جس بنیاد دے اتے انہوں نے اتنے اتنی سختی اور اتنا عذاب؟ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ وہ اپنی تنہائی نو گناہاں دے نال آلودہ کر لین گے، نماز پڑھن گے، روزے رکھن گے، عبادات کرن گے، لوکاں دے اندر میل جو رکھن گے، مگر جس وقت تنہائی دے اندر ہون گے اپنی تنہائی نو گناہاں تو پاک نہیں کر سکن گے۔ اس تنہائی دے اندر شیطان اس قدر حملہ آور ہو جائے گا کہ نماز پڑھنے والا اپنی نماز تو غافل ہو جائے گا، تہجد پڑھنے والا اپنے قیام تو غافل ہو جائے گا، روزے رکھن والا اپنے روزے تو غافل ہو جائے گا، حتیٰ کہ تمام عبادات دے اتے شیطان دا غلبہ اس قدر ہوئے گا کہ انسان اپنی تنہائی نو گناہاں تو پاک نہیں کر سکے گا۔ اور بالخصوص اج دے دور دے اندر نبی کریم صلی اللہ علیہ وسلم دی حدیث مبارکہ بالکل صحیح وقت دے اتے اس بات نو ثابت کر دیئے کہ آج انسان دا اپنے آپ نو گناہاں تو محفوظ کرنا ناممکن ہو چکے ہیں۔ انسان جس قدر ہی بچن دی کوشش کرے گا اسے ہی قدر انسان گناہاں دی دلدل دے اندر پھنسدا چلا جا رہا ہے، اپنے آپ نو محفل تو بچائے گا، تنہائی دے اندر شیطان دی گرفت دے اندر آ جائے گا، شیطان دی پکڑ دے اندر آ جائے گا، اور بالآخر انسان پھر شیطان دا شکار ہو جاتا ہے۔ اور شیطان انسان دے اتے حملہ آور ہو کے انسان نو گناہاں دی دلدل دے اندر اس قدر ملوث کر دیندا ہے کہ انسان توبہ دی طرف رجوع بھی نہیں کرتا، توبہ دی طرف آنا بھول جاندا ہے۔ اور جس وقت جس طرح اللہ رب العالمین فرماتے ہیں جس وقت انسان گناہاں دی طرف مائل ہو جاندا ہے تو اللہ رب العالمین فرماتے ہیں نقید لہو شیطانا فہو لہو قرین، گناہ دی طرف آوندا ہے اور پیچھے ہٹن دی کوشش نہیں کرتا، اسی پھر وہ نال ایک شیطان وہ تے مسلط کر دینے ہاں، پھر وہ شیطان انہوں ہر لمحہ ہر وقت برائی دی طرف، گناہ دی طرف، اللہ اور اللہ دے رسول دی نافرمانی دی طرف دھکیلدا رہندا ہے، حتیٰ کہ بالآخر وہ انسان اس حالت دے اندر موت دی آغوش دے اندر چلا جاندا ہے، حتیٰ کہ انہوں آخری وقت دے تے کلمہ پڑھنا بھی نصیب نہیں ہوندا۔ اور جس وقت انسان دے اندر گناہ آ جائے انہاں گناہاں دی بنیاد دے اتے قوماں تباہ و برباد ہوندیاں نے، جبکہ نیکی دے نال انسان، نیکی انسان دے اندر اچھائی پیدا کر دیئے، اللہ دے نو قریب کر دیئے، جبکہ گناہ انسان نو تباہ و برباد کر کے رکھ دیندے ہیں۔ اور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس وقت کسی قوم دے اندر بے حیائی پھیل جاندی ہے، جس قوم دے اندر بے حیائی عام ہو جائے، فرمایا اس قوم دے اندر اس بے حیائی، فحاشی اور یانی دی بنیاد دے اتے قوم دے اندر طاعون اور ایسیاں بیماریاں جڑیاں بے نام ہوندیاں نے، جنہاں دا نام کسی کو نہیں پتا ہوندا ہے، ایسیاں بیماریاں اس قوم دے اتے مسلط کر دتیاں جاندیاں نے۔ اج کیسیاں بیماریاں نے جہاں نام کسی نہیں سی سنیا ہوندا،
اج ساڈے تے مسلط نے، لیکن اسی وہ سباب کسی اور طرح تلاش کرنے ہاں۔ حالیہ بیماری کرونا مثال دے طور دے واسطے اسی یہ حل ویکسین دے اندر تلاش کرنے ہاں، ماسک دے اندر تلاش کرنے ہاں، فاصلے دے اندر تلاش کرنے ہاں۔ انہاں چیزاں دا حل نہیں، انہاں چیزاں دا حل رب دے کولوں معافی منگنا ہے، استغفار ہے۔ بے حیائی اونی عام، فحاشی اونی عام۔ کسی ڈاکٹر نے تو نہیں کہا کہ بے حیائی نو بند کر دیو، فحاشی نو بند کر دیو۔ پوری دنیا دے اتنے معاملہ بنیا ہے، کسی ایک ملک نے بھی اس معاملے نو اس نظریے نال نہیں سوچیا کہ اگر بیماری دی شکل دے اندر آئی ہے یا جیسی بھی ہے تو ساڑھے اتنے اللہ دی طرفوں عذاب مسلط کیتا گیا ہے، تو اسی اس بیماری دا حل رب دے قرآن دے اندر تلاش کریے۔ یہ بڑی وجہ اللہ علیہ وسلم نے 1400 سال پہلے بیان فرما دیتی سی، وہ لوگوں جدو بے حیائی عام ہوئے گی، طاعون اور ایسیاں بیماریاں جنم لین دیاں جنہاں دا نام ہی تمہیں پتہ نہیں ہوئے گا۔ اور آج یہ ساری صورتحال یہ سبب بے حیائی، فحاشی اور یعنی، جبکہ حکومتاں، حکمران اس بے حیائی نو پھیلان دے اندر کردار ادا کر رہے ہیں، اینو عام کرن دے اندر روپیہ پیسہ خرچ کیتا جا رہا ہے اور ہر لحاظ دے نال اینو عام کیتا جا رہا ہے۔ جس وقت رب دیاں نافرمانیاں ہون دیاں تے پھر ایسیاں بیماریاں ضرور جنم لیندیاں نے۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے اپنی سیرت دے اندر، اپنے دین دے اندر انہاں چیزاں دا پیغام سانو دیتا ہے کہ لوگوں اے چیزاں نے انہاں دی بنیاد تے ایسے حالات پیدا ہون گے۔ اسے فرمایا آج ہر بندہ، مہنگائی ہے، قحط سالی ہے، اشیاء دی کمی ہے، اسباب کی نے؟ آج ہر انسان دوسرے دے الزام دے گا، عام گاہک ہے دکاندار تے الزام دے گا، دکاندار اگے بڑے ڈیلر دے، اور اسی طرح چلدے ہیں حکمرانہ دے سارا معاملات ایک دوسرے دے اتے گردش کر رہے ہیں۔ لیکن اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جس قوم دے اندر ناپ تول دی کمی پیدا ہو جائے گی اس قوم دے اتے قحط سالی آئے گی، اس قوم دے اندر مہنگائی بڑھے گی، اس قوم دے اندر ظالم حکمران ہون گے، حکمران ظلم کرن دے ناپ تول دی کمی دی بنیاد دے اتے۔ آج جس جگہ تے بھی چلے جاؤ گے کوئی چیز تو پوری نہیں ملے گی، پوری اس طرح نہیں ملے گی جدوں ایک تولن والا چیز ہی پوری نہیں تو پوری کس طرح ملے گی؟ 1 کلو گرام والا آلہ جو پیمانہ ہے وہ ہی پورا نہیں ہوئے گا تو وہ کس طرح انسان نو پورا چیز ملے گی؟ جس چیز دے نال ماپیا جا رہا ہے وہ ماپیا جانا آلہ جڑا ہے وہ ہی صحیح نہیں ہوئے گا، وہ دی پیمائش کس طرح درست ہوئے گی؟ تو فرمایا جدو کسی قوم دے اندر ناپ تول دی کمی ہوئے گی، قحط سالی بھی ہوئے گی، مہنگائی بھی ہوئے گی، اور اس قوم دے اتے ظالم حکمران بھی ضرور مسلط کیتے جان گے۔ اور یہ چیزاں جدو قوماں دے اندر آندیاں نے پھر یہ سارے اپنے نال اپنا رد عمل لے کے آندیاں نے۔ اسی طرح بعض دفعہ بارش اللہ دی رحمت ہے، اللہ نو کیڑی کمی ہے نازل کر دے، اللہ دے کول کس چیز دی کمی ہے؟ لیکن بعض دفعہ ایسے حالات ہو جاندے ہر انسان مجبور ہو جاندہ ہے، بے بس ہو جاندہ ہے، بارشاں نہیں ہوندیاں پریشان ہو جاندہ ہے۔ لیکن اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگوں جدوں کوئی قوم زکوٰۃ دین تو انکار کر دے گی، اپنے مال دی زکوٰۃ ادا نہیں کرے گی، اپنے مالاں دی زکوٰۃ روک لے گی، اللہ آسمان تو بارشاں نو روک لے گا، اللہ آسمان تو بارشاں نو روک لے گا۔
اور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے پہلی قوم کا ایک واقعہ بیان فرمایا، لمبا مشہور واقعہ ہے۔ بندہ جا رہا ہے، اتنے بدل جا رہا ہے، اور بدل جو آواز کی ہوندی، اس کے حدیقہ فلان، اے بدل فلان دے باغیچے نو، فلان دے باغ نو پانی پلا۔ اور وہ بدل ایک مقام تے جا کے برسنا شروع ہو جاتا ہے، نالیاں دے ذریعے پانی باغ دے اندر پہنچ جاتا ہے۔ بندہ بڑا حیران ہوتا ہے، جا کے سوال کیتا، پوچھیا، کہنے لگا جدوں دا رب نے مینوں یہ باغ عطا کیتا، میں اپنے باغ دی آمدن دے 3 حصے کر لینا، 3 حصے کر لینا۔ سانوں تے رب نے 40واں حصہ زکوٰۃ دین دا حکم دیتا ہے، 40واں حصہ اسی وہ دین واسطے تیار نہیں، لیکن اس بندے دا تے حوصلہ جا اپنے بعد کم از کم 33% حصہ جڑا ہے وہ دے رہا ہے، اپنی مرضی نہ دے رہا ہے۔ کہنے لگا جدوں مال میری آمدن ہوندی ہے تو میں اپنے مال دے 3 حصے کر لینا، ایک حصہ یہ تے خرچ کرنے واسطے، ایک گھر والے واسطے، اور ایک میں حصہ اپنے رب دے رستے دے اندر خرچ کر دینا۔ تے عرش والا رب پھر بدل نو حکم دے نے، جا اے میرے بدل، جا کے اس کی حدیقہ فلان، فلاں بندہ باغ دے اندر، اور بعض فسرین لکھا ہے جس وقت بندہ وہ پہنچیا، بندہ کھالیاں بنا رہا ہے، پانی دے واسطے اپنا نظام درست کر رہا ہے۔ کہنے لگا اللہ دے بندیا، نہ کوئی بارش، نہ کوئی پانی دا اتنے وسیلہ، نہ کوئی ذریعہ، تو یہ کدے واسطے بنا رہے ہیں؟ آکھن لگا اے مینوں نہیں پتا، پلان والے نے پلانا ہے، بھاویں بارش برسا کے بنائے، بھاویں دھوپ چاڑ کے پیا ہے۔ تو فرمایا جدو کوئی قوم زکوٰۃ روک لیندی اپنے مال دی، اس وقت اللہ دی رحمت رک جاندی ہے، اللہ دی طرف بارش جیڑی ہے وہ رک جاندی ہے۔ اور جس وقت انسان اللہ اور اللہ دے رسول دی نافرمانی کرنا شروع کر دیندا ہے، اللہ اور اللہ دے رسول دی نافرمانی کرنا شروع کر دیندا ہے، وہ دے احکامات نو تسلیم نہیں کردا، عمل نہیں کردا، تو فرمایا اس وقت دشمن نو اللہ رب العالمین اس قوم دے اوتے مسلط کر دیندے نے۔ دشمن اس وقت مسلط ہوندا ہے جس وقت ملک دے اندر، قوم دے اندر اللہ اور اللہ دے رسول دیاں نافرمانیاں ہوندیاں ہون، ورنہ وہ وقت اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم مدینے دے اندر سرحد دی طرفوں کچھ شور محسوس ہوندا ہے، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم تنے تنہائی اپنی سواری لے کے سرحداں دی طرف دوڑ پیندے نے۔ صحابہ کرام نے آواز سنی، سرحد دی طرف دوڑے تو ویکھیا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم واپس آ رہے ہیں۔ اپنے صحابہ نے پوچھا کدھر جا رہے ہو؟ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم اس طرح سی دے شور شرابہ سنیا سی، فرمایا جاؤ، میں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ رب العالمین نے یہ نعمت عطا فرمائی ہے کہ نصرت بالرعب مسیرۃ شہر، ایک مہینے دا سفر ہوئے، دشمن مہینے دی مسافت ہوئے، اللہ نے محمد نو یہ نعمت عطا فرمائی کہ دشمن دے اوتے محمد صلی اللہ علیہ وسلم دا روب اللہ پا دیندے نے۔ جاؤ میں دشمن نو کلا ہی بگا کے آ گیا ہوں۔ جس وقت اللہ اور اللہ دے رسول دی نافرمانی ہوندی ہے، پھر دشمن دا تسلط ہوندا ہے، اور پھر وہ دشمن اس قوم دے اوتے لٹ مار کردا ہے، قتل و غارت کردا ہے، انہاں دے مکاناں دی تباہی اور بربادی ہوندی ہے، پھر وہ قوم دنیا دے اوتے زندہ رہن دے قابل نہیں رہ جاندی۔ نافرمانی تو بڑی دور دی بات ہے۔ غزوہ احد ہے، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے کچھ لوگاں نو جبل رماد، جو آج بھی چھوٹا سارا ٹیلا موجود ہے احد میدان دے اندر، کچھ صحابہ نو تے کھڑیاں کیتا، جنگ ہو رہی ہے، بالآخر اللہ نے فتح عطا فرما دیتی۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے نصیحت فرمائی کہ جب تک میں نہ کہواں اس درے تو نہیں ہٹنا۔ جنگ فتح ہوئی مسلمانوں، اور مسلمانوں نے فتح تو بعد مال غنیمت جمع کرنا شروع کر دیتا۔ انہوں نے سمجھا کہ شاید جنگ ختم ہو گئی ہے، لوگ مال غنیمت اکٹھا کر رہے ہیں، انہوں بھی اس جگہ تو ہٹ کے جا کے مال غنیمت اکٹھا کرنا شروع کر دیتا۔ اس وقت خالد بن ولید رضی اللہ تعالی مسلمان نہیں سن ہوئے،
اور انہوں اللہ نے ایک خصوصیت آ فرمائی کفار دے اندر نے تاوی کامیاب اور مسلمانہ دے اندر تاوی کامیابی حکمت عملی انہاں دی آج بھی کافر لوگ بھی حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ دی حکمت عملی نو سامنے رکھ کے اپنے جنگی محاذ اور دوسری چیزاں ترتیب دیندے نے انہوں نے دیکھا درہ خالی ہے نہ دوسری طرف حملہ کیتا جدے نتیجے دے اندر فتح شدہ جنگ نقصان دے اندر تبدیل ہو جاندی ہے 70 دے قریب صحابہ اکرام شہید ہو گئے اللہ دے نبی بذات خود زخمی ہو گئے کس بنیاد ہے صرف تھوڑی ساری غلطی دی بنیاد دے اوتے تے اج قوم آکھے اللہ اور اللہ دے رسول دی نافرمانی بھی کر دی چلی جائے اور پھر رب دی رحمت دی امید بھی رکھے تو فرمایا جدو کسی قوم دے اندر اللہ اور اللہ دے رسول دی نافرمانی ہوندی ہے اس قوم دے اوتے دشمن مسلط ہو جاندا ہے اور دشمن لٹ مار کر لیندا ہے اسی طرح جس ملک دے اندر اللہ دے قانون دے خلاف فیصلے کیتے جان شریعت دے خلاف قانون بنائے جان شریعت دے خلاف اسمبلیاں دے اندر بل پاس کیتے جان فرمایا اس قوم دے اوتے اللہ یہ عذاب نازل کردے نے اس قوم دے اندر خانہ جنگی شروع ہو جاندی ہے اور جس قوم دے اندر خانہ جنگی شروع ہو جاندی ہے پھر وہ دے حالات ایڈی جلدی تبدیل نہیں ہوندے افغانستان دی صورتحال ساڑھے سامنے سی عرصہ دراز تو خانہ جنگی دا شکار اسی طرح جس قوم دے اندر شریعت دے خلاف قانون بنائے جان دین دے خلاف سازشاں کیتیاں جان دین دے خلاف قانون پاس کیتے جان فرمایا اس قوم دے اندر اللہ رب العالمین خانہ جنگی جیسی عذاب دی شکل دے اندر صورتحال پیدا فرما دیندے نے تو اسی طرح یہ برعکس نیکی اگر امتحان اختیار کرتا ہے اج انسان نو شاید نیکی اور گناہ دے تصور دا ہی نہیں پتا انسان سمجھتا ہے شاید نماز پڑھنا ایک کام ہے جس طرح دنیا دا کام ہے اسی طرح بھی ایک کام ہے ویلے بندے دا کام ہے جنہوں کام ٹائم لب گیا تے پڑھ لی نہ لبا تے نہ صحیح جبکہ اللہ دا دین ہے اور ایسا دین ہے ایسی بات ہے جدے واسطے اللہ رب العالمین طرف 5 دفعہ انسان کو آواز پہنچتی ہے اللہ اکبر کہ اللہ سب تو بڑا ہے اللہ سب تو بڑا ہے حی علی الصلاۃ حی علی الفلاح دی آواز پہنچتی ہے مگر انسان اس بات کی طرف غور نہیں کرتا ایک دنیا دی مثال دے اندر لو ایک انسان نے غلام رکھیا ہوئے نوکر رکھیا ہوئے یا اپنا بیٹا ہی کیوں نہ ہوئے اگر انہوں باپ ایک دفعہ آواز دے وہ نہیں آوندا دوسری دفعہ آواز دے نہیں آوندا تیسری دفعہ آواز دے نہیں آوندا تو اس باپ دے دل دے اوتے کی گزردی ہوئے گی وہ باپ اپنے بیٹے نو برداشت نہیں کرے گا ایک مالک اپنے غلام نو آواز دے او دا غلام او دی آواز لبیک نہ کہ وہ مالک اس غلام دے اوتے کدی راضی نہیں رہندا ماں اپنی بیٹی نو آواز دے اگر پہلی آواز ہوتے آواز نہ سنے وہ ماں برداشت نہیں کر سکتی یہ عرش والے رب دا ساڑے دے احسان ہے کہ سب دن دے اندر 5 دفعہ دا پیغام ساڑے تک پہنچتا ہے اسی پھر بھی نہیں آتے پھر بھی ساڈا مالک سانو رزق بھی دے رہا ہے سانو خوراک بھی دے رہا ہے سانو لباس بھی دے رہا ہے سانو مکان بھی دے رہا ہے ساری زندگی دی تمام ضروریات نو پھر بھی پورا کر رہا ہے یہ صرف اور صرف رب دی رحمت ہے ورنہ انسان اس قابل نہیں کہ اس زمین دے اوتے زندہ رہے یہ اللہ دی مہربانی ہے اس واسطے اللہ رب العالمین فرماندے نے کہ میرے نو ود کے صبر والا کون ہو سکتا ہے بندہ کھاندا میرا ہے پیندا میرا ہے لباس میرا دتیا پہندا ہے لیکن یہ باوجود کدی میرے سامنے آ کے میرے در تے جھکدا نہیں تو فرمایا جس وقت انسان گناہ کرتا ہے تو پھر اللہ دے عذاب ہوندے نے تو گناہ ایک ایسی چیز ہے جو انسان دے اوتے عذاب مصیبتاں پریشانیاں تکلیفاں ان ساریاں چیزاں نو جمع کرنے والی چیز ہے جبکہ دے مقابلے دے اندر نیکی ہے جو انسان دے کولوں انہاں چیزاں نو دور کرنے والی ہے
جس وقت انسان نیکی کرتا ہے گناہ مٹ جاتا ہے، نیکی کرتا ہے گناہ مٹ جاتا ہے، حتیٰ کہ اللہ رب العالمین اس بندے نو گناہاں تو پاک اور صاف کر دیندے نے۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے کہ نیکی دے نال انسان نو فائدہ کی پہنچدا ہے، گناہ دے نال انسان نو سزا کی ملدی ہے۔ بہت ساریاں بیماریاں دے اندر شکار ہو جاندہ ہے انسان، بہت سارے مصائب دے اندر گر جاندہ ہے، لیکن اگر نیکی کردا ہے تو نیکی کرن دے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ان للحسنۃ ضیاء فی الوجہ، نیکی کردا ہے او دا فائدہ فرمایا سب تو پہلا فائدہ انسان نو پہنچدا ہے کہ اللہ انسان دے چہرے نو رونق بخش دیندے نے، اللہ انسان دے چہرے تے نور پیدا کر دیندے نے، انسان دے چہرے نو روشن فرما دیندے نے، وَنُورًا فِي الْقَلْبِ، اور دوسرا اللہ او دے دل نو منور فرما دیندے نے۔ نیکی کردا ہے چہرہ روشن ہو جاندا ہے، نیکی کردا ہے انسان دا دل روشن ہو جاندا ہے۔ تیسرا فائدہ فرمایا وَسِعَةً فِي الرِّزْقِ، اللہ نیکی دی وجہ تو انسان دے رزق دے اندر وسعت پیدا فرما دیندے نے، نیکی دی وجہ تو اللہ او دے رزق دے اندر برکت پیدا فرما دیندے نے۔ فرمایا وَقُوَّةً فِي الْبَدَنِ، چوتھا فائدہ فرمایا کہ اللہ نیکی دی وجہ تو انسان دے جسم دے اندر قوت اور طاقت پیدا فرما دیندے نے۔ وَمُحَبَّةً فِي الْخَلْقِ، اور پنجواں فائدہ بیان فرما دینے کہ جب انسان نیکی کردا ہے اس نیکی دی بنیاد دے اوتے اللہ رب العالمین مخلوق دے دل دے اندر اس نیکی کرن والے دی محبت اور پیار چاہت اللہ رب العالمین مخلوق دے دل دے اندر پیدا فرما دیندے ہیں۔ یہ نیکی دی بنیاد ہے۔ بلکہ لمبی حدیث کے اندر فرمایا کہ جس وقت کوئی بندہ نیکی کردا ہے اور وہ بندہ اللہ دے نال محبت کردا ہے، اور نیکی انسان ادو ہی کردا ہے جدو اللہ دے نال محبت کرتا ہوئے۔ فرمایا یہ بندہ نیکی کردا ہے اللہ رب العالمین اس بندے دے نال محبت کردے نے، پھر اللہ رب العالمین جس وقت اس بندے دے نال محبت کرتے ہیں جبریل علیہ الصلوۃ والسلام نو بلا کے کہندے اے جبریل اس بندے دے نال میں محبت کرنا، تم یہ دے نال محبت کر۔ پھر اللہ آسمان والے فرشتیاں دے اندر اعلان کروا دیندے نے کہ جبریل جاؤ آسمان والے فرشتیاں دے اندر اعلان کرو کہ فلاں بن فلاں فلاں بندہ فلاں دا بیٹا فلاں جگہ دے اتے میں اللہ بھی وہ محبت کرنا، جبریل میں بھی محبت کرنا، اے میرے اللہ دے فرشتیو تسی بھی اللہ دے حکم دے نال اس بندے دے نال محبت کرو۔ پھر اللہ زمین دے اتے فرشتیاں نو بھیج دینے اور زمین دے اتے اعلان کروا دینے کہ فلاں بن فلاں اللہ دے نال محبت کر دینے، جبریل محبت کر دینے، آسمان والے دے نال محبت کر دینے، اے زمین تے رہن والے اللہ دیو بندیو فلاں بندے دے نال تسی بھی محبت کرو۔ یہ اللہ رب العالمین دے ہاں نیکی کرن دے نتیجے دے اندر اللہ رب العالمین انسان نو آسانیاں دیندے نے، اللہ سکون عطا فرما دیندے نے، اور اسی طریقے دے نال انہاں ساریاں چیزاں تو بچن دے واسطے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اذا تبایعتم بالعینا وترکتم الجہاد سلط اللہ علیکم ذلا، فرمایا کہ ایک وقت آئے گا جس وقت تسی سودی کاروبار کرو گے، سودی کاروبار کرو گے، لین دین دے معاملات کرو گے، کھیتی باڑی دے اندر مصروف ہو جاؤ گے، وترکتم الجہاد جہاد نو چھڑ دیو گے، سلط اللہ علیکم ذلا، اللہ تواڈے تے ذلت رسوائی مسلط کر دین گے، تواڈا مقدر بنا دین گے، حتی ترجعوا الی دینکم، پھر اس وقت تک کہ تواڈے ذلت رسوائی تواڈا مقدر بنی رہے گی جدوں تک تسی اپنے اللہ دے دین دی طرف واپس نہیں آ جاؤ گے۔ تو تمام مسائل تو نکلن دا حل انسان دا واحد حل یہ ہے کہ انسان گناہاں نو چھڈ کے نیکی دی طرف آ جائے، اور پھر یہ اندر ہر بندہ اپنی ذات دی اصلاح کرنے دی کوشش کرے۔ ہر بندہ یہ نہ دیکھے کہ فلاں بندہ کی کر رہا ہے، فلاں بندہ کی کر رہا ہے، فلاں عالم کی کر رہا ہے، فلاں سیاستدان کی کر رہا ہے، فلاں کی کام کر رہا ہے، نہیں، اپنے آپ وال ویکھے، اپنی اصلاح کرنے دی کوشش کرے، اپنے آپ نو کتاب و سنت دے سانچے دے اندر ڈھالن دی کوشش کرے، ہر چھوٹی چھوٹی نیکی کرن دی کوشش کرے، چھوٹے چھوٹے گناہ تو بچن دی کوشش کرے۔ جدوں انفرادی طور تے اپنی اصلاح کرے گا یقیناً اللہ رب العالمین او دے تمام حالات نو درست فرما دین گے۔
قوم اپنی ذمہ دار ہے، حکمران اپنے ذمہ دار نے، لیکن انسان اپنی ذات کا ذمہ دار ہے۔ فرمایا کلکم راعٍ وکلکم مسئول عن رعیتہ، تواڈے جو ہر بندہ ذمہ دار ہے اور اپنی رعیت دے بارے جواب دہ ہے۔ ہر انسان اپنی رعیت دی فکر کرے، اپنی سب تو پہلے اپنی ذات دی فکر کرے، اس تو بعد اپنے گھر دی فکر کرے، گناہاں تو دور ہون دی کوشش کرے، نیکی دے قریب ہون دی کوشش کرے، اللہ دی عبادات نو کرن دی کوشش کرے۔ یقیناً اللہ تعالیٰ انہاں مسائل نو دور فرما دیں گے، انہاں پریشانیاں تو نجات عطا فرما دیں گے۔ لیکن اگر انسان ایسے سوچ دے اندر رہ گیا کہ فلاں کی کر رہا ہے، فلاں کی کر رہا ہے، فلاں کی کر رہا ہے، شاید وہ فلاں تے بچ جائے گا، لیکن انسان شاید نہ بچ سکے۔ لہذا انسان انہاں چیزاں تو بچن واسطے واحد حل ہے انسان اللہ دی طرف رجوع کرے، اپنا تعلق اللہ دی ذات دے نال مضبوط کرے، اپنے تمام مسائل دا حل اللہ دے قرآن دے اندر تلاش کرے، نبی صلی اللہ علیہ وسلم دے فرامین دے اندر تلاش کرے، اپنے تمام مسائل اپنے رب دے سامنے پیش کرے جو واحد ذات ہے، جو کن فیکون دی مالک ہے، جدا صرف ان ہے کہ کم ہو جائے تو وہ کم ہو جاندہ ہے، جو فعال لما یرید ہے، جو چاہتا ہے وہ کر سکتا ہے، علی کل شیء قدیر ہے، جو ہر چیز ہوتے قدرت رکھن والا ہے۔ وہ شاید ہو سکتا ہے دنیا دی کوئی بڑی تو بڑی طاقت وہ کام نہ کر سکے، جیڑا شاید تیرا ایک آنسو رب دے سامنے بہان دے نال تیرا کم ہو جائے۔ اگر اللہ دے سامنے جھکن دے نال، اللہ دے سامنے ہاتھ اٹھان دے نال، اللہ دے سامنے آنسو بہان دے نال اگر انسان دا کم بن جائے تو شاید یہ کوئی اتنا بڑا اور مہنگا سودا نہیں ہے، بجائے سے کہ انسان دنیا دے اتے ذلیل و رسوا ہوندا رہے، پریشان ہوندا رہے۔ دنیا دے سامنے رون تو بجائے اللہ دے سامنے رو لو، اللہ کامیابیاں بھی عطا فرمان گے، پریشانیاں بھی دور فرما دیں گے۔ دنیا دے سامنے رون دے نال صرف رون دے اندر اضافہ ہو سکتا ہے، پریشانی دے اندر اضافہ ہو سکتا ہے، مصیبتاں دے اندر اضافہ ہو سکتا ہے، لیکن اگر انسان اپنی اصلاح کر کے اپنے رب دے سامنے پیش ہو کے اپنے جرائم دا ارتکاب کر کے اپنے جرائم دا اقرار کر کے اپنے رب دے سامنے پیش ہو جائے گا تو شاید اللہ رب العالمین دی نظر رحمت انسان دے اتے پہ جائے۔ اللہ اپنی رحمت دے نال اس بندے دے گناہ غلطیاں معاف فرما کے اللہ دے واسطے آسانیاں پیدا فرما دینا۔ اللہ دے حضور دعائے اللہ تعالیٰ کتاب و سنت سمجھ کے عمل دی توفیق عطا فرما۔